السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے ہو رحمانی نیوز، پروگرام فلمی ستارے دے نال میں واں تہاڈا میزبان اکرم راٹھ۔ ہر پروگرام وچ 5 سال دا اسیں، 5 سال دی فلمی انڈسٹری دے بارے چ تہانوں انفارمیشن شیئر کر رہے ہاں۔ اور اج دے پروگرام وچ اسیں 1986 توں لے کے 1990 تک پاکستانی پنجابی فلماں دے حوالے نال تہاڈے نال گل بات کراں گے۔ تے ناظرین، اج دے پروگرام وچ تسیں اک چینجنگ وی دیکھ رہے ہووگے، ارشد کھوکھر صاحب ہوراں کلہ پایا ہویا۔ ایہہ پنجابی کلچر دی نشاندہی ہے۔ اوہناں دا مقصد ای کہ اسیں پنجابی چ گل بات کرنے آں، پنجابی فلماں دے بارے چ انفارمیشن تہاڈے نال شیئر کرنے آں، لہٰذا کلہ وی ضروری ہے۔ تے اج دے پروگرام وچ پتہ نہیں تہانوں کیسا لگا، فیڈ بیک دیو گے، سانوں پتہ چلے گا، اور امید ہے کہ تہانوں اچھا لگے گا۔ ناظرین، 1986 چ 43 فلماں ریلیز ہوئیاں، 43 فلماں ریلیز ہوئیاں، اور 43 فلماں دا اسیں ذکر تہاڈے نال تے نہیں کر سکدے، لیکن اک فلم دا ذکر ضرور کراں گے جیہڑی بہت اچھی فلم رہی، عوام نے بہت زیادہ پسند کیتی اور اوہدی پذیرائی ملی اس فلم نوں۔ اوہ فلم سی آخری جنگ، اور اوہدے چ اک فیمیل پیئر سی، اوہ وی انٹروڈیوس ہویا، اور اوہدے بارے چ ارشد کھوکھر صاحب دسن گے سانوں۔ ارشد کھوکھر صاحب، سانوں دسو، آخری جنگ کس قسم دی فلم سی؟ عام روایتی جیویں دوسریاں فلماں نیں، اوس طرح ای اوہ فلم سی۔ بہرحال، اس فلم تبدیلی ایہہ سی کہ یونس ملک صاحب ڈائریکٹر سن اس فلم دے۔ اوہ چاہندے نیں انجمن نوں، انجمن نے کوئی نخرے وکھائے۔ اوہناں نے کہیا کہ اچھا، میں ہن تینوں لینا ای نہیں ہے۔ اوہناں نے نیلی تے نادرہ انٹروڈیوس کروائیاں۔ بالکل۔ جنہاں نے فیر 10 سال فلم انڈسٹری وچ خوب خدمت کیتی۔ تے بہرحال بہت اچھا نیلی نے مطلب اپنا اوہ گھڑیا وے گھڑیا، بول اڑیا پکچرائز کروایا۔ سلطان راہی دا بہت اچھا کم ہے۔ بہرحال اچھی فلم سی، چلی وی بہت زیادہ ہے۔ بالکل۔ اور 1986 چ اک واقعہ رونما ہویا سی، فلم انڈسٹری واسطے بڑا ٹریجڈی، ننھا پاکستان فلم انڈسٹری دا بڑا مزاحیہ اداکار سی، اوہدی ڈیتھ ہوئی، اوہدے بارے تسیں کی کہو گے؟ ننھا صاحب جی بہت اچھے اداکار سن۔ سن 66 وچ اوہناں وطن کا سپاہی توں اپنا کیریئر شروع کیتا۔ فیر چل سو چل، 1986 تک اوہ چل سو چل ای سن۔ کامیابی دا سمبل سن ایہہ ننھا صاحب۔ بالکل۔ پتہ نہیں اوہناں دا کی اختلاف کر گیا، ناظری بیگم نال شادی دا کوئی مسئلہ بنیا اوہناں دا، اوہناں خودکشی کیتی ہے یا اوہناں نوں کسے ماریا ہے، ایہہ اج تک پتہ نہیں چل سکیا۔ بہرحال اوہناں نے خودکشی کیتی ہے، ایہہ ای سانوں اخباراں توں پتہ لگا ہے۔ صحیح۔ اک بہت اچھا اداکار پاکستان نے کھو دتا۔ بالکل۔ 1986 چ۔ بالکل۔ ڈائریکٹر صاحب، آخری جنگ وچ نا، جی، جی۔ سلطان نے ینگ ٹو اولڈ کردار ادا کیتا۔ بالکل۔ تے سنگیتا نال پیئر سی، نادرہ دا پیئر غلام محی الدین نال سی۔ تے خاص طور تے گانے جیہڑے سن نا، بڑے اچھے پکچرائز ہوئے نیں۔ خاص کر پہلا گانا سنگیتا دے پکچرائز، جھانجھر نی سونے دی جھانجھر میر، جھانجھر جھانجھر میر۔ سلطان، بڑا اچھا پوسٹ ٹائپ دا گانا سی۔ فیر ست رنگیاں بہاراں آئیاں، نادرہ تے پکچرائز ہویا سی۔ بالکل۔ فیر اک دوگانا سی، غلام محی الدین تے نادرہ تے پکچرائز ہویا سی۔ تماں وجے ٹھا ٹھا ٹھا، یعنی بڑا اچھا جیہا ایہدا میوزک وی سی تے گانا وی سی۔ بالکل۔ تے بڑے اچھے گانے سی۔ بالکل۔ 1987 چ 30 فلماں ریلیز ہوئیاں، اور 30 دا ذکر تے اسیں نہیں کراں گے، لیکن اک ٹاپ سٹار بڑی بلاک بسٹر فلم سی ریلیز ہوئی، اوہ دلاری سی، اور مین کریکٹر انجمن دا سی، کیونکہ انجمن چھائی سی 80 توں 90 تک، دور ایہدا سی، ہر فلم وچ انجمن، انجمن، اور اوہدا اک ناں سی۔ اور دلاری the title role وی انجمن نے ادا کیتا سی۔ اور دلاری دے بارے تسیں، ارشد کھوکھر صاحب، دسو سانوں، کس قسم دی فلم سی؟ ڈائریکٹر حیدر چوہدری صاحب دی فلم سی جی۔ جی، سپر ہٹ فلم ہوئی ہے، اچھا میوزک سی، بہت اچھا۔ زمر تے گانا سی، مطلب، اج کرنا یا کل کرنا، اساں پیار کرنا، اک وار کرنا۔ بہت گانا مینوں پسند ہے، بہت اچھا گانا سی۔ فیر انجمن دے جیہڑے گانے پکچرائز ہوئے نیں، کتھاں گزاری اے رات وے، یا مطلب اوہ سی، اوہ نویں کڑی سی، اوہناں نے گانا سی، مطلب اوہدے پکچرائز ہویا۔ فیر اوہ اک پچھے پچھے آندا میری چال ویہندا آویں۔ بالکل، سٹریٹ سانگ سی ایہہ تے۔ اوہ مطلب ایہہ سارے دلاری دے گانے، پر دلاری بہت چلی فیر، اچھی فلم سی۔ اور 1987 چ وی فلم انڈسٹری واسطے اک جھٹکا ثابت ہویا اور ڈیتھ ہوئی سی انور کمال پاشا صاحب دی۔ ایہدے بارے تسیں دسو سانوں۔ بہت اچھے ڈائریکٹر سن، بہت اچھے انسان، نفیس انسان سن، ویل ڈریسڈ سن۔ اوہ شروع شروع توں ناں ای اوہناں دا، پہلیاں فلماں ای اوہناں دیاں ابتدائی سن۔ بہت کامیاب ڈائریکٹر سن۔ اپنا چن ماہی اوہناں دی فلم سی، انارکلی، بہت سرفروش، بہت اچھیاں فلماں سن اوہناں دیاں۔ اخیر اوہ وچارے مطلب 1987 چ اوہناں دی ڈیتھ ہو گئی۔ ڈاکٹر صاحب، دلاری وچ انجمن نے ڈبل رول کیتا سی۔ بالکل۔ ڈبل رول سی انجمن دا۔ ایہہ ڈبل رول دی کی وجہ سی؟ کیوں ڈبل رول؟ کس قسم دی کہانی سی اوہدی؟ بس اک ڈرپوک کڑی سی، اک دلیر سی۔ تے بڑا دوویں رول اچھے سن۔ دلیر دی جگہ بعض اوقات میرا خیال کہ جیہڑی ڈرپوک سی اوہ پھس جاندی ہے، اوہنوں پھڑ لیندے نیں، اس قسم دی سی۔ اور 1988 چ 30 فلماں ریلیز ہوئیاں اور حکومت فلم بڑی اچھی سی، اور ایہدے بارے تسیں دسو سانوں۔ کھوکھر صاحب۔ ارشد کھوکھر صاحب، تہاڈے کول اسیں ایہہ پچھ رہے آں کیونکہ اک ای فلم اے۔ حکومت حیدر چوہدری صاحب دی فلم سی جی، بہت اچھی، بڑی چلی فلم اے۔ حالانکہ انجمن دے بغیر تصور کرنا کہ فلم کامیاب ہو، اس دور وچ نہیں سی ہے، لیکن انجمن دی بھین گوری نے بہت اچھا کم کیتا اے۔ غلام محی الدین صاحب نے زندگی دی اوہناں دی بیسٹ، وڈیرا توں بعد اگر کوئی فلم غلام محی الدین the best اے تے اوہ ایہہ حکومت فلم اے۔ بہت اچھا کم کیتا اے۔ میوزک نور جہاں نے کمال دے گانے گائے سن، جتھے تیری مرضی اے دستخط کرا لے، جنیاں وی چاہنا ایں قسماں چکا لے۔ بہت اچھا گانا سی۔ فیر ہن آ جا سجن گھر آ جا، ساڈی وی اڈیک مک جائے۔ بہرحال اچھی فلم سی حکومت۔ بالکل۔ ایہدے کوئی گانے خاص کوئی، انور کھوکھر صاحب، کوئی گانے؟ گانے جو دسے نیں بھائی۔ ٹھیک اے۔ صحیح۔ ناظرین، ایتھے اسیں لینے اک چھوٹا جیہا وقفہ۔ وقفے توں بعد دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہونے آں۔ السلام علیکم پیارے دوستو، الحمدللہ ہم نے کر دیا آغاز کہ رحمانی نیوز بنے گا ہر دل کی آواز۔ رحمانی نیوز بنانے کا مقصد مختلف شعبۂ زندگی میں موجود ان احباب کی صلاحیتوں کو اجاگر کرنا ہے جو مناسب پلیٹ فارم نہ ہونے کی وجہ سے پوری طرح چمک نہیں سکتے۔ آپ گلوکار ہیں یا پھر نیوز کاسٹر، اداکار ہیں یا پھر کھلاڑی، لوک فنکار ہیں یا پھر نعت خواں، آپ شہر میں ہیں یا پھر گاؤں میں، دور ہیں یا پھر نزدیک، کاروباری شخصیت ہیں یا پھر مزدور، آپ جس بھی شعبہ سے تعلق رکھتے ہیں، ہمارا کام آپ کے ہنر کو دنیا کے سامنے پیش کرنا ہے۔ الحمدللہ ہم نے کر دیا ہے آغاز کہ رحمانی نیوز بنے گا ہر دل کی آواز۔ جناب، وقفے توں بعد تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہاں۔ اور 1979 چ تقریباً 25 فلماں ریلیز ہوئیاں۔ میڈم باوری اور بلاول دا اسیں ذکر ضرور کراں گے۔ میڈم باوری دے حوالے نال تسیں ارشد کھوکھر صاحب سانوں دسو کہ کس نوعیت دی ایہہ فلم سی؟ میڈم باوری نیلی بنی سی، نیلی the title role سی۔ نذرالسلام دی پہلی پنجابی فلم سی، بڑا اچھی چلی سی، بہت اچھی فلم سی۔ تے بلاول؟ بلاول، کیفی صاحب نے کافی گیپ توں بعد اوہ اپنی فارم وچ نظر آئے نیں، پتہ نہیں وچ ستے رہے نیں اوہ۔ کافی فلماں فلاپ ہوئیاں، لیکن بلاول بہت چلی، بہت ہی چلی۔ شاید بلاول اس سال جمیا سی۔ بلاول دی ڈیٹ بالکل ہی میں کہن لگا، اوہدی وجہ توں شاید فلم ہٹ ہوئی سی۔ بلاول بہرحال ایہہ 89 دی کامیاب ترین کیفی صاحب دی فلم سی۔ اور 1989 وچ مظہر شاہ ولن، ریاض احمد راجو اور افتخار خان صاحب ڈائریکٹر سن، اور ایہناں the death ہوئی اور فلم انڈسٹری نوں بڑا لاس ہویا۔ ایہناں دے بارے تسیں کی دسو گے؟ مظہر شاہ صاحب، ولن دا ولن لفظ آؤندا نا، تے مظہر شاہ فوراً ذہن چ آ جاندا اے۔ بالکل صحیح۔ کمال دے اداکار سن، بڑک ماردے سن اوہناں نے، اوہ بڑک ماری اوہدے چ، پگڑی سنبھال جیہڑا فلم وچ۔ تے اوہ میں اڈی ماراں تے نہیں، اڈی مار کے میں اڈی ماراں تے دھرتی ہلا دیاں۔ بالکل۔ تے ایم اسماعیل اوہناں دا پیو ہوندا اے، اوہ آہندا، "او پترا، دھرتی دے اودوں ہی کمب گئی سی جدوں توں میرے گھر جمیا سیں۔" فیر دل دا جانی دا اوہناں دی بڑی مشہور بڑک سی، "میں ٹبر کھا جاں تے ڈکار نہ ماراں۔" بڑک دے بادشاہ سن۔ مکھڑا چن وغیرہ جنہاں دی بڑک سی، اوہ میں نتھ پا دیاں گا۔ تے منور جی کول ہوندا، کولوں کہندا، "جی چوہدری صاحب، یا نتھ تسیں پا سکدے ہو یا کنجر پاندے نیں۔" بہرحال، مظہر شاہ بڑک دا بادشاہ سی۔ بہت اچھیاں فلماں، موج میلہ، کمال فلم سی، ہتھ جوڑی، پھنے خاں، ملنگی، وریام، مکھڑا چن ورگا، ماں پتر، سجن پیارا، لاڈو۔ مظہر شاہ توں بغیر ایسا ایہناں کردار کیتا اے، ہور کوئی کر ہی نہیں سکدا۔ اس توں بغیر فلم نامکمل سی۔ جی، جی۔ بالکل صحیح، بہت اچھے اداکار سن۔ اور ایسی اداکاری کردے نیں کہ جیویں کہ نیچرل چیز ہو رہی اے۔ ایہہ اک فن ہوندا اے کسے اداکار دا کہ اپنی ذات توں ہٹ کے فن چ ڈب کے پرفارمنس دینا، پتہ چلے کہ ایہہ حقیقت چ ہو رہیا۔ افتخار خان صاحب بڑے اچھے ڈائریکٹر سن جی، بہت اچھے، جگری یار اوہناں دی فلم سی، غیرت میرا نام، مستانہ ماہی، جیرا بلیڈ، اچھیاں فلماں بنائیاں اوہناں، تے اوہناں the death اسے سال ہوئی سی۔ بالکل اس طرح ہی۔ ایسے ہور کیہڑے سن؟ افتخار۔ افتخار خان، ریاض احمد راجو۔ ریاض احمد راجو بڑے وڈے ڈائریکٹر سن جی، لیکن گو اوہناں دی اکو ہی فلم جیہڑی نا سپر ہٹ ہوئی، علاؤالدین صاحب دے سکے بھائی سن۔ اچھا۔ دل دا جانی نے پوری مطلب فلم انڈسٹری ہلچل مچا دتی سی۔ بہت اچھی فلم سی دل دا جانی، ریاض احمد راجو صاحب دی۔ بالکل صحیح۔ اس توں بعد اوہناں دی فلماں ناکام ہوئیاں، دھن جگرا ماں دا، اک ہور فلم سپر ہٹ ہوئی یار مستانے۔ دل دا جانی نیلو سی غالباً۔ دل دا جانی تے دوویں علاؤالدین تے جانی تے اوہ علاؤالدین تے حبیب سن دونوں۔ ہیروئن اوہدی نیلو سی۔ نیلو سی، غالباً۔ تینوں سامنے بٹھا کے شرما۔ سلونی وی آ۔ اوہ میرا سلونی دا وی کمال دا۔ سلونی نال جیہڑا گانا سی، اوہ سلونی دا پکچرائز، سارا پنڈ وجاوے ڈھول نی، میں اج دھمالاں پاواں گی، اج دھمالاں پاواں گی، میں اج دھمالاں پاواں گی۔ کمال گانے سن۔ بس زبردست۔ ایہہ ایسیاں فلماں نیں جیہڑی اپنی مثال آپ سن، ایہناں دی کوئی وی نہیں سی کسے قسم دا، لاثانی فلماں سن، ایہناں نوں فالو وی نہیں سی کوئی کر سکدا۔ اگر کوئی ایہناں دی کاپی کر کے بناندا وی سی تاں اس پائے دی نہیں سن اوہ فلماں بن سکدیاں۔ بے شک ایسا ہی ہے۔ تے ناظرین، ہن اسیں تہاڈے نال انفارمیشن شیئر کراں گے 1990 دیاں پاکستانی پنجابی فلماں دے بارے چ۔ 1990 چ تقریباً 36 فلماں ریلیز ہوئیاں، جنہاں توں ہور وی کافی فلماں پاس ہوئیاں، لیکن سلطانہ اور پتر جگے دا ایہہ زبردست ایہناں کامیابی حاصل کیتی۔ اور اس سن وچ کجھ ٹریجڈی وی فیر ملی پاکستان فلم انڈسٹری، اوہدا اسیں بعد وچ ذکر کرنے آں، کیہڑے کیہڑے اداکار یا ڈائریکٹر اس دنیا فانی توں کوچ کر گئے۔ اور پہلے اسیں گل کراں گے سلطانہ دے بارے چ۔ فلم سلطانہ دے بارے تسیں سانوں کجھ انفارمیشن دیو۔ سلطانہ مسعود بٹ صاحب دی فلم سی جی، بہت اچھے ڈائریکٹر نیں، اس ویلے ٹاپ کر رہے نیں، 90 دے کول اوہناں فلماں بنا چکے نیں۔ اچھا۔ اوہدی فلم لاہوریا، پپو لاہوریا، اودوں مطلب شوٹنگ ہو رہی سی اوہدی۔ تے امید ہے کہ سنچری کرن گے۔ اقبال کشمیری صاحب ایہناں دے پچھے سن، اوہناں the death ہو چکی ہے۔ تیسرے نمبر تے ہن الطاف حسین، اوہناں دی 85 دے لگ بھگ فلماں نیں، لیکن سنچری مینوں لگدا ہے کہ داؤد بٹ صاحب ہی، اپنا مسعود بٹ صاحب دی ہوئے گی فلم۔ بالکل جی۔ جی جی۔ اسیں چاہنے آں جی سنچری کرن، ڈبل سنچری کرن۔ اور اس میرا خیال ہے کہ 90، 95 تک تے فلم انڈسٹری دا وجود ویسے ہی آہستہ آہستہ ختم ہو رہیا سی، اور اج تے بالکل ہی نہ کوئی فلم بندی ہے، نہ پنجابی، نہ اردو، کجھ وی ایسا صورتحال نہیں، جیہنوں دیکھ کے بڑا افسوس ہوندا ہے۔ تے اس پتر جگے دا کس قسم دی فلم سی؟ پتر جگے دا حسن عسکری صاحب نے اچھی فلم بنائی ہے، سلطان دے ڈبل رول سی۔ بہت اچھی فلم سی، نادرہ نال سی ایہناں دے، سلطان راہی دے، تے بہت فلم چلی وی بہت ہے۔ صحیح، کوئی مشہور گانے ایہناں دے؟ میں کسے نادرہ دا گانا سی اک، بہرحال یاد نہیں اس ٹائم۔ انور کھوکھر صاحب، کوئی گانا ایہدا تسیں دسو۔ میں قصے ویچدی ویچدی بن گئی قصہ وے۔ واہ۔ ہاں جی، مطلب ایسا بن گیا حصہ وے۔ ہاں جی، بالکل۔ اچھا، ایس اے بخاری صاحب، ایہہ تے ڈیتھ ہوئی 1990 چ، اقبال شہزاد صاحب، کے خورشید صاحب تے ایس اے بخاری دا بڑا اک ناں ہے فلم انڈسٹری واسطے، ایہناں دے بارے کجھ انفارمیشن دیو سانوں۔ صاحب بہت ناں ہے جی، بہت اچھے ڈائریکٹر سن۔ لنڈا بازار اوہناں فلم بنائی، فیر پگڑی سماج دا بہت وڈی فلم بنائی اوہناں۔ بالکل۔ بہت اچھی فلم سی پگڑی سماج دا، بہت کم سی۔ ساون دا بہت گھٹ فلم ایہو جیہا کم کیتا، اسد بخاری دا، فردوس دا، سدھیر، ایم اسماعیل، سلمیٰ ممتاز، سب ہی اداکار ٹاپ تے سن۔ اوہناں نے ایسا کم لیا، بہترین پاکستانی چند گنی چنی فلماں دے وچوں شمار ہوندی پگڑی سماج۔ فیر اوہناں دی آنسو فلم آئی، فردوس نے کمال دا کم کیتا، آنسو بہت چلی آنسو فلم۔ بالکل۔ ایس اے بخاری، مطلب غالباً فردوس نے ماں دا کردار ادا کیتا سی۔ ندیم تے شاہد دی والدہ بنی سی۔ جی، بالکل۔ فیر اوہدی فلم کائنات آئی 85 چ۔ بہرحال بڑے وڈے ڈائریکٹر سن جی ایس اے بخاری، اللہ تعالیٰ اوہناں نوں مغفرت کرے۔ آمین جی۔ اقبال شہزاد صاحب؟ اقبال شہزاد صاحب دی فلم بدنام بہت چلی سی، بازی بڑا چلی ہے، دو اوہناں دے کامیاب فلماں سن۔ کے خورشید صاحب؟ کے خورشید صاحب دی گھرانہ فلم بہت چلی ہے۔ بالکل، شبنم سی غالباً۔ بانو رانی بہت چلی ہے۔ بالکل۔ بہت فلماں نے کامیاب سن۔ چراغ کہاں روشنی کہاں، ایہہ وی اوہناں دی فلم سی۔ بالکل۔ انور کھوکھر صاحب، تسیں کجھ کہنا چاہندے ہو ایہناں فلماں دے بارے چ؟ دو پنجابی فلم بنائیاں کے خورشید نے، شیر پتر تے رب راکھا۔ بالکل۔ رب راکھا فلم جیہڑی بہت اچھی سی جی۔ پتہ نہیں کجھ فلماں کیوں ناکام ہو جاندیاں نیں، اس ویلے شک ہی کوئی نہیں۔ حسنیٰ دا پیئر سی یوسف خان نال تے رانی دا پیئر سی اقبال حسن نال۔ بہت اچھے گانے سن، خاص طور تے گانا مائی بھٹھی والی نی دانے بھندے، نویں نہیں بھننے پرانے بھندے، نسیم بیگم دا گانا سی۔ فیر نورجہاں دی آواز دا گانا سی، آیا سجناں دا خط، تکھی ہو گئی تک تک۔ فیر سی بلے بلے کوٹھے تے لوائی چھتری۔ اینے اچھے گانے نیں، فلم وی بڑی اچھی سی، لیکن فلم کامیاب نہیں ہو سکی۔ فیر شیر پتر سی تے مسعود ہوراں دا گانا سی۔ مست ہوا نے کنڈ چک ویکھی، شکل جدوں مٹیار دی۔ ماہ پارہ پچھلے دناں اوہناں the death ہوئی ہے۔ بہت اچھا، بہت جچیاں نیں اوہ مطلب اقبال حسن نال۔ بالکل۔ ارشد کھوکھر صاحب تے انور کھوکھر صاحب، تہاڈا بہت شکریہ، تسیں ہر پروگرام وچ سانوں پاکستانی پنجابی فلماں دے حوالے نال انفارمیشن شیئر کردے ہو اور ساڈے ناظرین تک انفارمیشن جاندی، اوہ اپریشیٹ کردے نیں۔ اور تہاڈا بہت شکریہ، تسیں قیمتی وقت سانوں دیندے اور ساڈے پروگرام دا حصہ بندے ہو۔ تے ناظرین، پروگرام دے آخر تے میں اک کلام تہاڈی نذر کرنا واں، امید ہے کہ تہانوں بہت اچھا لگے گا۔ احسان منافق بھل جاندے، احسان منافق بھل جاندے، کدی مخلص بندے نہیں بھلدے۔ جیہڑے رکھدے علم سمندراں دا، جیہڑے رکھدے علم سمندراں دا، کسے حال کنارے نہیں بھلدے۔ جیہڑے اک پل ہتھ وچ ہتھ پاون، جیہڑے اک پل ہتھ وچ ہتھ پاون، 100 سال سہارے نہیں بھلدے۔ جیہڑے دل وچ وارث وس جاندے، جیہڑے دل وچ وارث وس جاندے، اوہ سجن پیارے نہیں بھلدے، اوہ سجن پیارے نہیں بھلدے۔ ناظرین، ایہدے نال اپنے میزبان اکرم راٹھ نوں اجازت دیو۔ رب راکھا۔